إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك فضل من الله وكفى بالله عليما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات باز سے جڑا کلہ ہی پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز غوث اعظم
کائنات ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب بحبل الورید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ اب تک اللہ رہے گا، قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین شفیع المظلمین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے، صاحبو ساتھیو عزیز بھائیو، سورۃ النساء دیاں دو آیت مبارکہ میں خطبے دے اندر تلاوت کیتیاں نے۔ رمضان المبارک دا چوتھا خطبہ جمعۃ المبارک ہے، اور اس مبارک مہینے دے اندر اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر ہی سونے نبی سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ کڑے اعمال دے نال ملے گا، اور کڑے خوش نصیب لوگ نے جنہوں قیامت والے دن اللہ دے نبی سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب ہوئے گی، نبی دا ساتھ ملے گا، اور جنت دے اندر سونے نبی دا اور اللہ دا دیدار پائے گا۔ اس حوالے دینا اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر چند باتاں کتاب و سنت دی روشنی دے اندروں بیان کر کے اپنے ایمان نو اور تواڈے ایمان نو تازہ کرنا چاہنا وا۔ ہر آدمی دی تمنا خواہش آرزو ہے کہ مینوں سونے نبی سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ مل جے، دنیا دے اندر بھی نبی دی زیارت چاہتا ہے اور آخرت والے دن نبی دا ساتھ چاہتا ہے۔ یہ ہر مومن دی تمنا خواہش آرزو ہے۔ تو وہ کڑے اعمال نے جڑے عمل اسی کریے، وہ عمل ہنو دنیا دوتے رہندے ہویا کرنے چاہیے نے، اور جڑا وہ اعمال کرے گا قیامت والے دن سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ پاک انہوں ساتھ نصیب فرمان گے۔ بلا تمہید ہی اپنی بات دا آغاز کرنا چاہنا ہوں۔ اللہ دے نبی سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی مسجد نبوی دے اندر، جو مسجد نبوی تو باہر دی سیر تے رستہ یمن دی طرف جاندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام اس رستے دے اتے کھڑے نے تشریف فرما نے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام دے بڑے ہی جلیل القدر صحابی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ، نبی علیہ الصلوۃ والسلام انہوں یمن دا گورنر یمن دے اندر تبلیغ کرنے واسطے بھیج رہے نے۔ تو معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ سواری دے اتے بیٹھے ہوئے نے، تے آقا علیہ الصلوۃ والسلام سواری دی مہار پکڑے نے۔ تو سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایک طرف یمن دے لمے پینڈے تے لمے سفر ویکھ رہے نے، تے دوسری طرف آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے پر مبارک دیاں زیارتاں فرما رہے نے، تے دل دے اندر خیال لیاوندے نے میں یمن دے لمبے پینڈیاں تے لمبے سفراں تے چلا جاواں،
واپس آواں تے ہو سکتا ہے آقا علیہ السلام اس دنیا تو چلے گئے ہون، میں واپس آواں اتنا مکھڑا سونا اتنا حسین چہرہ ویکھاں کہ نہ ویکھاں۔ تے نبی علیہ السلام نے اس موقع دے اوتے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نو ایک وصیت ایک نصیحت فرمائیے۔ تے نبی علیہ السلام فرما دے نے فرمایا وَإِنَّ أَوْلَ النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ مَنْ كَانُوا وَحَيْثُ كَانُوا۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن میرے قریب متقی ہوں گے۔ تے متقی کون نے؟ من کانو، فرمایا او جڑے مرضی ہون، عربی ہون، عجمی ہون، پینڈو ہون، شہری ہون، من کانو او جڑے مرضی ہون، وحیث کانو، فرمایا جڑے مرضی علاقے دے رہنے والے ہون، لیکن شرط قانون تے ضابطہ بیان فرمایا متقی او ہون گے قیامت والے دن اللہ دے نبی دا اللہ پاک ساتھ نصیب فرما دیں گے۔ متقی بندے نو قیامت والے دن سید ولد آدم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ پاک ساتھ نصیب فرمان گے۔ دوسری احادیث بھی سماعت فرماؤ، اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ایام تشریق دے دن اللہ دے نبی علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا تے نبی علیہ السلام نے فرمایا لوگاں کٹھیاں کیتا، فرمایا اے لوگو ٹاڈا رب بھی ایک ہے تے ٹاڈا باپ بھی ایک ہے، تانو پیدا کرن والا اور تانو پالن والا بھی ایک ہے، ٹاڈا رب بھی ایک ہے تے ٹاڈا باپ بھی ایک ہے۔ فرمایا اے لوگو خبردار کوئی عربی کسے عجمی دے اوتے عربی نو فضیلت نہ دوے تے کوئی عجمی کسے عربی دے اوتے عجمی نو فضیلت نہ دوے۔ فرمایا کوئی گورا کالے دے اوتے کسے نو فضیلت نہ دوے، فرمایا کوئی کالا کسے نو گورے نو اس دے اوتے فضیلت نہ دوے۔ آقا علیہ السلام اے باتاں ارشاد فرما رہے نے، فرمایا فضیلت دینی ہے، اہمیت دینی ہے تے کنوں دینی ہے؟ فرمایا جو لوگاں دے اندروں سب تو زیادہ متقی ہے انہوں لوگاں دے اتے فضیلت دیا کرو۔ جو متقی ہیں پریزگار ہے، فرمایا انہوں لوگاں دے اتے فضیلت دیا کرو۔ یہ اللہ دے نبی علیہ السلام دیاں دو احادیث مبارکہ متقی جڑے نے انہاں دی بڑی عظمت اور شان دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی۔ متقی تے اللہ دے قرآن نے کی فرمایا یا ایوہ الناس اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنْثَىٰ وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خبیر۔ فرمایا ایوہ الناس اے لوگو اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنْثَىٰ، فرمایا آتانو آدم علیہ السلام تے اما حوا دے اتوں پیدا کیتا ہے۔ آدم علیہ السلام اور اما حوا تو تانو پیدا کیتا لِتَعْرَفُوا تاڑے کنبے قبیلے اس واسے بنائے تاکہ تاڑی پہچان ہو جائے، ماں ایک کے باپ ایک کے۔ کنبے قبیلے دا مقصد لِتَعْرَفُوا
تاکہ تاڑی پہچان ہو جے ان اکرمکم عنداللہ اتقاکم، اللہ دے ہاں عزت والا، اللہ دے ہاں مقام والا اوے جو اللہ دے کولوں زیادہ ڈرن والا ہے۔ اللہ دے ہاں عزت والا، اللہ دے ہاں مقام والا اوے جو اللہ کو دے کولوں زیادہ ڈرن والا ہے۔ پہلا قانون تے پہلا ضابطہ وے، اگر چاہندے ہو عمران قانونی دیو باسیو کتاب و سنت دیو پروانے ہو، اگر چاہندے ہو کہ اللہ دے نبی علیہ السلام دا قیامت والے دن ساتھ میں جے تو او دے واسطے قانون تے ضابطہ پہلا بیان فرمایا ہے، فرمایا متقی توسی بن جو قیامت والے دن اللہ دے نبی دا اللہ پاک تانوں ساتھ نصیب فرما دیں گے۔ پہلا قانون تے پہلا ضابطہ ہے متقی ہونا ہے۔ تے متقی دنیا دے اتے رہندے کیویں نے، صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کردا ہے، آندا وڈیاں چھوٹیاں کل بریاں۔ متقی دنیا دے اتے کیویں رہ رہے، وڈیاں چھوٹیاں کل بریاں تے چھڈن تقوی سوئی، کنڈیاں والی ترتی اتے جی میں چلے مسافر کوئی، پہلا قانون تے پہلا ضابطہ ہے۔ اگر چاہندے ہو قیامت والے دن نبی دی شفارش نصیب ہو جائے، نبی دا ساتھ نصیب ہو جائے، تو او دے واسطے پہلا قانون تے پہلا ضابطہ ہے کہ تسی متقی بن جاؤ، میں تے تو متقی بن جائی۔ اللہ ہنو متقین دی فرصت دے اندر شامل فرما دے۔ متقین دا مقصد ہے نہیں کہ ماہ رمضان دے اندر ہی صرف بندہ متقی بنے روزہ رکھ کے، رات دن دا روزہ تے رات دا قیام کر کے متقی بن گئے، بلکہ متقین کی کردے نے 12 مہینے متقین ہی رہندے نے۔ اے نہیں رمضان دے اندر ٹوپی پالی، تسبیح پھڑ لی، لباس ایسا پہن لیا کہ چلدا پھردا بندہ نظر ہے کہ اسلام دا یہی ٹھیکیدار ہے۔ ایسے معاشرے دے اندر فرد و بشر ہے نے، ٹوپی پالی، تسبیح پالی، سلام دا لباس پہن لیا اور چل دے پھر دے سلام نظر آ رہے ہیں کہ انہا ہی سارا سلام سام لیا ہے نا۔ متقین 12 مہینے متقی ہویا کر دینے۔ پہلا قانون تے پہلا ضابطہ اے وے متقین بن جو تسی تے قیامت والے دن سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اللہ پاک ساتھ نصیب فرمان گے۔ اور دوسرا قانون تے دوسرا ضابطہ سماعت فرما لو، حدیث راوی سیدنا ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جڑی جگہ دے اتے لیٹے نے، اللہ انہاں دیاں قبراں دے اتے کروڑا رحمتاں عطا فرمائے۔ تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سید ولد آدم خاتم النبیین جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان کر دینے، فرمایا ان اقربکم منی منازل یوم القیامت اکثرہم، ان اقربکم منی منازل یوم القیامت، ان اقربکم منی منازل یوم القیامت، ان اقربکم منی منازل یوم القیامت، ان اقربکم منی منازل یوم القیامت احسنکم اخلاقا فی الدنیا۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن او لوگ میرے قریب ہوں گے جنہ دا دنیا دے اتے اخلاق اچھا ہے، کردار اچھا ہے، ویار اچھا ہے، رہن سہن اچھا ہے۔ اسی پاکستانی تے انڈیا دے لوگ اخلاق اس بات نو سمجھنیا کہ بندے دی زبان دا میٹھا ہوئے تے ہتھاں نہ پٹھیاں تکبیراں پہ پائے، پیراں دے نال زنا بدکاری اور فحاشی دے اڈیاں دے لگا بھی رہے۔
اخلاق اس دا نا ہے. اخلاق نبی علیہ الصلوۃ والسلام دا اخلاق ویکھو. اللہ دا قرآن کی بیان فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وانک لاجر غیر ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. نبی علیہ الصلوۃ والسلام دا ساتھ نبی دا اخلاق انج دا ہے. اس آیت دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے زندگی دے سارے لمحات، سارے نیل و نہار، سفر بھی ہے، حضر بھی ہے، دن اور رات نبی علیہ الصلوۃ والسلام دا اخلاق بیان ہو رہا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دا اخلاق ہی ہے. اٹھاؤ صحیح البخاری، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی، پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اخلاق کی ہے. نبی علیہ الصلوۃ والسلام دیاں صفات کی نے فرمایا لیس بفظ ولا غلیظ. نبی علیہ الصلوۃ والسلام نہ سخت مزاج نے تے نہ بد اخلاق نے. نہ سخت مزاج ہے تے نہ بد اخلاق ہے. اسی دا ماہ رمضان المبارک دی آخری جمعہ ہے، لیکن ہاڑے اندر اخلاق، کردار، بیار، رہن سہن والی تے کوئی خوبی ہاڑے اندر نظر آئی نہیں رہی. رمضان پورا گزر گیا، اللہ کو تتقون تاکہ تسی متقی بن جاؤ، لیکن متقی کے جدہ بنے ہیں. میں بھی اپنے گریبان دے اندر زیادہ لما اور تسی بھی زیادہ لما. کیا ہی متقی ہے ہم متقین والے اصحاب ہاڑے اندر شامل نے. اسی تے دو بندے کٹھے بہ جائیے صحیح کتے تے تیسرا ہاڑے تو محفوظ نہیں. دو کٹھے ہوندی ڈیر ہے. تے نبی علیہ الصلوۃ والسلام دا اخلاق، نبی دیاں صفات صحیح البخاری فرمایا لیس بفظ ولا غلیظ. نبی علیہ الصلوۃ والسلام نہ سخت مزاج تے نہ بد اخلاق. ولا سخاب بالاسواق. نبی علیہ الصلوۃ والسلام بازاراں دے اندر شور و گل نہیں کردے، بازاراں دے اندر رولا رپا پاندے. جو اللہ دی ناپسندیدہ جگہ ہے بازار. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام بازاراں دے اندر بھی شور و گل نہیں کر دے، لیکن اسی مسجداں دے اندر موڑ دے. اسی مسجد دے اندر بھی نہیں موڑ دے رولا پانا. اب مسجد کی ہے اللہ دی ہم محبوب تے دنیا تو پیاریاں جگہ اللہ دے کار مساجد نے، لیکن اہی مسجداں دے اندروں بھی نہیں موڑ دے. نبی دی صفت آپ بدترین جگہ بازار دے اندر شور و گول نہیں کر رہے. ولا سخاب ولا سخاب بالاسواق. نبی علیہ الصلوۃ والسلام بازاراں دے اندر بھی شور و گول نہیں کردے. ولا يدفع السیئات بالسیئات. آپ برائی دا جواب برائی نہ نیا دیا کردے. ولا یعفو ویصفح. بلکہ آپ دی خوبی اور صفت ہے کہ آپ معاف کرنے والے نے تے آپ درگزر کرنے والے نے. آپ معاف کرتے ہیں، آپ درگزر کرتے ہیں. لیکن اسی اج کسے نو معاف کرن لئی تیار نہیں، درگزر کرن لئی تیار نہیں، حوصلہ ہی نہیں، بردباری ہی نہیں رہی. تے نبی دا ساتھ لینا ہے تے نبی دے ساتھ واسے یہ قربانیاں جڑیاں نے دینیاں پینی نے. اخلاق، کردار، ویار، رہن سہن اچھا ہونا چاہیے. اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو امامہ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بیان کر دینے فرمایا انا زعیمتم ببیت فی ربض الجنت لمن ترک مراء
وَإِن كَانَ مُحِقًّا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک اس بندے نو جنت دے گوان دے اندر ایک خوبصورت محل دی ضمانت دیندے نے۔ کس بندے نو؟ فرمایا جڑا بندہ لڑائی جھگڑا دنگا فساد نہیں کھڑا کرتا، فتنہ نہیں فساد کھڑا کرتا، لڑائی نہیں کرتا، جھگڑا نہیں کرتا، دنگا فساد نہیں کرتا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک اس بندے نو جنت دے گوان دے اندر ایک خوبصورت محل دی ضمانت دین گے۔ ہے بھی حق تے بھی ہے بھی سچا ہے، حق سچ دے ہون دے باوجود بھی جھگڑے نو ترک کر دیندا ہے، اتنوں سوندا تے اتنوں کر چھڑدا ہے۔ تو محلوں نو کتے ملنا ہے؟ جنت دے گوان ہے، لڑائی نہیں کرتا، جھگڑا نہیں کرتا، ہے بھی سچا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے آگے کی فرمایا، پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَبَيْتٍ فِي وَسَطِ الْجَنَّةِ لِمَنْ تَرَكَ الْكَاذِبَ وَإِنْ كَانُوا مَاضِحًا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے نو جنت دے وسعت دے اندر ایک خوبصورت محل دی ضمانت دینا، جنت دے وچکار ہے، خوبصورت محل دی ضمانت ہے۔ کس بندے نو؟ جڑا بندہ مزاح دے اندر بھی جھوٹ نہیں بولدا، جھوٹ نو سمجھ لیا کہ میں جھوٹ ہے، ایتا جی ہنسی مزاح ویسے بھی بولی ہم نے، جھوٹ نو جھوٹ سمجھدا ہی نہیں، تاجر وہ جھوٹ نہیں جھوٹ سمجھدا ہے، آندہ جنی دیر تک کاروبار چمکان واسطے ایک قانون ہونا چاہیے کہ بندہ ہیٹلی اتلی مار لوے، ہیٹلی اتلی نہیں مارنی ہوندی تو کاروبار نہیں کر سکتا، کاروبار نہیں چلتا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ مزاح دے اندر بھی جھوٹ نہیں بولدا، اللہ پاک اس بندے نو جنت دے وچکار ایک خوبصورت محل دی ضمانت دیں گے۔ تے اگے کی فرمایا وَبَيْتًا فِي أَعْلَى الْجَنَّةِ لِمَنْ تَرَكَ حَسُنَ خُلُقَهُ۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے نو جنت دے سب تو اتلے درجے دے اندر ایک خوبصورت محل دی ضمانت دینا وا۔ فرمایا جیدہ اخلاق اچھا ہے، کردار اچھا ہے، ویار اچھا ہے، رہن سہن اچھا ہے۔ جنت دے 100 درجات نے جو مجاہدین اللہ پاک نے عطا فرمانے نے، سب تو اتلے درجے دے اندر اونوں بھی محل ملے گا جیدہ اخلاق اچھا ہے، جیدہ کردار اچھا ہے، جیدہ ویار اچھا ہے، جیدہ رہن سہن اچھا ہے۔ اگر اخلاق کردار ویار سے رہن سہن اچھا نہ کیتا تے نیریاں نمازاں تے روزے تے حج کام نہیں آؤں گے، نہ نمازاں کام آؤں گیا، نہ حج کام آئے گا، نہ عبادات کسے کام نہیں آؤں گیا۔ اگر اخلاق کردار ویار رہن سہن اچھا نہیں۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر پیش ہوئے تے آندے نے سونیا نبیہ ایک عورت نمازاں فرضی بھی پڑھ دیئے تے نفلی بھی پڑھ دیئے، روزے فرضی بھی رکھ دیئے تے نفلی بھی رکھ دیئے، صدقہ خیرات فرضی بھی تے نفلی بھی کر دیئے، لیکن اہل علاقہ او دے اتم مفوض نہیں، لائی بجائی دی بڑی ماہر ہے، اتلوں سنی اتلوں جنی دے تک کرنی نہیں ہے، روٹی نہیں ہضم دی، لائی بجائی دی بڑی ماہر ہے۔ تجربے کار خاتون نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا واجبات، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے ایک دوسری عورت دا تذکرہ کیتا، فرمایا اللہ دے نبی جی ایک دوسری عورت
نمازاں فرضی پڑھ دی ہے، روزے بھی فرضی رکھ دی ہے، صدقہ کرنی واری آندی ہے، اللہ دے رسے دے اندر سکیاں روٹیاں اللہ دے رسے دے اندر صدقہ کر دیے۔ نبی علیہ الصلوۃ والسلام بولے، آپ نے فرمایا واجبات، صحابہ نے اللہ دے نبی جی پہلی عورت ہوتے واجبات بول چھڑے، یہ دے ہوتے واجبات ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جڑیاں نمازاں بہتیاں پڑھ دی ہی، روزے بہتے رکھ دی، صدقہ بہتا کر دی سی، جدی زبان بڑی تیز سی، اخلاق کردار ویار نہیں سی، واجبات اللہ نے وہ دے اتے جہنم نو واجب کر دیتا۔ فرمایا جڑی عورت نمازاں فرضی پڑھ دی ہی، روزے فرضی رکھ دی، صدقہ کرن دی باری آندی ہی، اللہ دے رسے دے اندر سکیاں روٹیاں صدقہ کر دی، فرمایا واجبات وہ دے اتے اللہ نے جنت نو واجب کر دیتا۔ اخلاق کردار ویار ریان سین اچھا کرو، پھر نبی دا ساتھ ملے گا۔ اور تیسرا پہلو دی طرف توجہ دوانا چاہنا وا، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا انس قید رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اقربکم منی منازل یوم القیامت اکثرہم علی الصلاۃ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن وہ لوگ میرے قریب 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 ہوں گے جو میرے اتے کثرت دے نال درود پڑھ دے نے۔ درود پڑھن والے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے قریب ہوں گے۔ تو قرآن نے کی کیا فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ فرمایا ایمان والے بے شک اللہ اور اس دے فرشتے نبی علیہ الصلوۃ والسلام دے اتے درود پڑھ دے نے۔ اے ایمان والے تسی سونے نبی دے اتے درود دیاں بارشاں برسایا کرو، درود پڑھیا کرو۔ درود کی ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی، کائنات دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا عربی بن کعب رضی اللہ تعالی نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے، آندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدوں دی میں درود ابراہیمی دی فضیلت سنی ہے، فضیلت تے میرا دل کرتا ہے میں ٹاڑے اتے زیادہ تو زیادہ درود پڑھا کرا۔ اللہ دے نبی جی وقت دا ایک حصہ ٹاڑے اتے درود پڑھنا۔ نبی علیہ السلام نے فرمایا ما شیطا، اگر زیادہ کر لیں تو بہتری۔ آندہ اللہ دے نبی جی دو ہی سے ٹاڑے اتر درود پڑھاں گا۔ نبی علیہ السلام نے فرمایا ما شیطا، اگر اس کو زیادہ کر لیں تیرے واسطے بہتر ہے۔ آندہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جنہ وقت اللہ نے دیتا ہے سارا ٹاڑے اتر درود ہی پڑھتا رہاں گا۔ سبحان اللہ سبحان تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام بولے تے آپ نے بہترین تے انمول موتی امت مسلمان واسے رولے، فرمایا اگر سارا وقت تو درود پڑھتا رہے گا، سارا وقت درود پڑھیں گا، اللہ تیرے دنیا دے غم بھی ختم کر دیں گے، آخرت دے بھی ختم کر دیں گے۔ دنیا چ دے غم درود نہ ختم ہونے نے۔ مسنون پڑھیے درود ابراہیمی پڑھیے، ضرور پڑھیے لیکن مسنون پڑھیے، راج راج پڑھیے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی یہ بھی کہہ رہے ہیں اگر دنیا دے غماں دے اتوں نجات چاہندے ہو، آخرت دے اندر غماں دے نجات، تو او دا وظیفہ کڑائے کسے پیر نے نہیں دسیا بلکہ بدر منیر نے دس دیتا ہے۔ فرمایا درود پڑھیا کرو، دنیا دے غم ختم، آخرت دے بھی اللہ پاک غم ختم فرما دیں گے۔ یہ دے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی درود دی فضیلت نبی علیہ الصلوۃ والسلام نے دسی ہے۔ نبی دا ساتھ پہلے ہی بات نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا متقین تسی بن جو
قیامت والے دن اللہ دے نبی دا ساتھ ملے گا۔ دوسرا قانون، دوسرا ضابطہ، اخلاق، کردار، ویہار، رہن سہن اچھا کرو۔ یہ نہیں روزے دے اندر ہی اگے پیچھے بھی اچھا کرو۔ تیسرا، درود پڑھو۔ سونے نبی دے اتے راج درود پڑھا، دنیا دے غم ختم، آخرت دے ختم۔ لیکن ਅਸੀਂ چاہتے ہی نہیں کہ ہاڈے غم ختم ہون، درود پڑھتے ہی نہیں۔ جڑے پڑھتے ہیں انہوں بھی من گھڑت درود بنائے نے۔ درود پڑھو، مسنون پڑھو، ضرور پڑھو، سونے نبی دے اتے راج پڑھو، دنیا دے غم آخرت دے غم ختم، اور نبی دا ساتھ ملے گا۔ تیسرا قانون، چوتھا قانون تے چوتھا ضابطہ بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا وا۔ سیدنا عبداللہ بن مسعود کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، کہہ دو محبت رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من آلا جاریتینی حتی تبلغ جاء یوم القیامتی جاء یوم القیامتی۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا من آل جاریتینی حتی تبلغ جاء یوم القیامتی۔ اللہ دے نبی علیہ السلام دا فرمانے گرامی، نبی علیہ السلام نے فرمایا جنوں اللہ نے دو بیٹیاں دیتیاں، تیاں دیتیاں، پتر دین والی بھی ذات اللہ دی، تو تیاں دین والی بھی ذات ہے اللہ دی ذات ہے۔ اللہ جنہاں نو نہیں ہوں دیتے، اللہ انہوں نے اس نعمت نہ مالا مال عطا فرما۔ اللہ جنہاں نو اولاداں دیتیاں نہیں، والدین دا فرما بردار تے تابع دار بنا، والدین دی اکھاں دی ٹھنڈک سکون بنا اولاد نو۔ تے جڑے جوڑے 18 20 سال تو اس نعمت تو محروم نے۔ اللہ ماہ رمضان دا خطبہ جمعی اللہ ممبران دے اتے دعاواں تو تیرے نبی دی سنت ہے تو سنن والا ہے، قبول فرمان والا ہے۔ اللہ انہاں دیاں گوداں نو ہریاں بھریاں فرما دے۔ نبی علیہ السلام نے اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے سامنے انج کر کے 2 انگلاں لہرائیاں، فرمایا میرے صحابہ جی میں 2 انگلاں نیڑے نیڑے نے، قریب قریب نے، فرمایا قیامت والے دن او لوگ میرے قریب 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 ہوں گے۔ فرمایا کڑے، فرمایا جنہاں نو اللہ نے 2 بیٹیاں دیتیاں نے، انہاں دی تعلیم و تربیت دا اہتمام کرتا ہے، انہاں دا شفقت فرماندا ہے، انہاں دی پرورش کردا ہے۔ نبی علیہ السلام نے جہاں جا کیا کہ جی 2 انگلاں نیڑے نے قریب نے، اسی طرح جنہوں 2 اللہ نے بیٹیاں دیتیاں اس طرح ہوئے گا۔ ایک بندہ کھڑا ہویا کہنے لگا اللہ دے نبی جی دیاں 3 نے، نبی علیہ السلام نے فرمایا وہی اس طرح ہوئے گا۔ بیٹیاں دین والی بھی ذات اللہ دی، اور بیٹے عطا کرنے والی بھی ذات اللہ دی، اور تیاں پوت دے کے پھر انہاں دے نصیب تے بخت لکھن والی بھی ذات ہے تے میرے اللہ دی ذات ہے۔ اللہ ماں ایک دے جمعے نے، باپ ایک دے جمعے نے، لے ایک خطیب اعظم ایک نو نماز بھی نہیں آمدی، نصیبہ دی گل مقدرہ دی بات ہے۔ وراثت کہہ دے کو بہت زیادہ ہے، کہہ دے کو مال بہت ہے، اولاد کو نہیں، تو کہہ دے کو اولاد زیادہ ہے مال کو نہیں۔ اے تقسیمہ نے تے میرے رب العالمین یا تقسیمہ نے تیاں دی تیاں سو پتر دی تے سو ماں ایک دے جمعے نے، تی جتھے بھی اندر طلاق ہو جاتی ہے۔ دعا فرماؤ اللہ پاک جنہ دیاں دکھی بیٹھیاں نا اللہ انہوں سکھ نصیب، جڑے بیٹے ہاتھوں دکھی نے، کئی باپ نے اپنے بیٹے ہاتھوں دکھی نے، آندھا پتر تو یہ دن نہ ہی جامدہ تے چنگا سی، ہر وقت میں دال تک چہریاں جرولدہ پھرنا ہے، یہ دن تو میں نہ تیری شکل ویندہ تے چنگا سی۔
باپ دی عزت بمال کرنے والے بن جاندے نے تیاں دین والی بھی عمران کلونی دے عباسیو ذات اللہ دی جے تے پتر عطا کرنے والی ذات اللہ دی ہے تے انہاں دے نصیب تے بخت لکھن والی بھی ذات اللہ دی ہے کسے نو مال کٹ دین والی بھی ذات اللہ دی ہے کسے نو مال کاٹے تے روٹی سکی کھاندا تے لالیاں چھڑیاں نے کوئی بیماری نہیں تے کسے دے کول مال بڑا ہے نال بیماریاں اب بلڈ پریشر ہے شوگر ہے اونی روٹی نہیں کھاندا جنیاں دوائیاں کھاندا ہے بندے رکھے نے مقاعدہ دوائی وقت دے نال بزرگاں نو دینی ہے اے نصیب مقدر لکھن والی مزاد ہے تے میری اللہ دی ہے تے صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کردہ واندا کتے چہرے چو چو کر دے نے کتے رنگی رہندے اڈے نے کتے بڑھاپے وچ جوان دسن کتے وچ جوانی بڑھے نے کتے ٹانگیاں جوگا کرایا نہیں کئی چڑھ جہادی اڈے نے کتے حکم چلاندے پھر دے نے کتے کھاندے پھر دے ٹھڈے نے کتے اگلے ڈنگ دی جوڑ دی نہیں کتے دین دے پھر دے چھٹے نے واہ اللہ تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہاتھ لایا میلے ہندے کئی توے تا ہندے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہت ہی کرماں والے نے کتے لسی پین نو مل دی نہیں کئیاں دودھی کتے پالے نے کتے سونا ہی سونا ہے کتے کرنا بیچنا والے نے کتے لا پرانے پالے نے کتے لا نمے سٹے نے ہے اکو وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہے دو پرا ماں پیو جائے ایک مشرک ایک معاہدے ایک پوج دا کئی خدامانو ایک کہیں دا اللہ واہدے کئی بدتاں پیچھے مر جاندے نے کئی سنتاں اٹھوں کٹے نے اکو وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے یہ تقسیمہ کے دیاں نے اے اللہ رب العالمین دیا تقسیمہ نے دعا فرماؤ میرے چھوٹے بھائی باز صاحب انہوں نے رات فالج دا ٹیک ہویا اللہ پاک انہوں نے صحت مالی زندگی عطا فرمائے اللہ پاک میرے بھائیاں نو میرے واسطے اکھا دی ٹھنڈک بنائے نمازی بنائے اور بڑے خوش نصیب وہ لوگ ہوندے نے بڑے پاکانے لوگ ہوندے نے بڑے ہی بختانے لوگ ہوندے نے کہ جڑے جنہ دا بھائی مولوی ہوئے تو بھائی دال نمازی ہون زکاة دین والے ہون عشر کٹن والے ہون تو جیسے بھائی دا آواز کردہ ہوئے تو بھائی سارے بے نماز ہون تو چھاتی چوڑی کر کے ٹور نہیں سکتا اللہ انہوں نے سمجھ عطا فرما دے اے دنیا بیت جانی جائے یہ 4 دن دی یہ تھے بڑے بڑے حسین اور بڑے بڑے خوبصورت آئے ویلو آج کتھے نے قبرستان دی آہ جلے بیٹھے ہیں دل سے شہر دے اندر جانو دلے بھی دل نہیں ہے کرتا قبرستان دے اندر ہے نہیں ہے دل کرتا ہے اس شہر دے اندر میں